پٹ بٹیرا۔ جی پتر میرا۔ آ اندر لائی کھلوتا ہے میرے نال جھیڑا، اینوں چپ کرا۔ کملا کہ جان کے کرنا ہے؟ ہاں ہاں۔ آ کملا تے آکھے جیہڑا جان تے کرنا ہے۔ ایہہ گل کر کے تایا توں یاد کرا دتا۔ او میرے والی رن جدوں دی گئی ہے نا، میں عقلوں پیدل ہویا پھرنا۔ او لا لے کوئی چارہ، نہیں تاں مر جاسی آ وچارہ۔ او میری بڈھی لیا دیو تایا چھوارا۔ مڑ تیرے دیر پھٹے منہ، پتر آوارہ، ساڈے کول گل نہیں بندی، توں آپ ہی لا کوئی چارہ۔ آ چارے توں پتہ لگیا اچار دی پھاڑی۔ توں ہی بنیا کھلوتا ہے میری سوانی والی ساری بیماری۔ او میری کیوں نہیں سمجھدا پیا خواری؟ او مینوں 24 گھنٹے ہوندی انتظاری۔ ایہہ تے پتر ہے تینوں گندی بیماری۔ اے لگا جا دو سگرٹاں تے اک لے آ سپاری۔ اوئے، ایہہ کیہڑی گل ہے؟ توں آہنا لے آ سپاری، میں تینوں ڈبے لیا کے دینا۔ او میرا گھر وسن دیو۔ او تایا بٹیرا، سوانی نہ ہووے تے خالی ہو جاندا ہے ویہڑا۔ او تینوں سمجھاوے کنجر کیہڑا؟ اوئے، ایتھے لائی بیٹھا ہے میرے نال جھیڑا۔ ہیگا کی ہے؟ مینوں تے دھکے دتے آ نا میرا پتر۔ اماں۔ ہاں جی۔ کدے وگ گئی ہے؟ میں تیرا انتظار کردا بیٹھا۔ تایا ویکھ لے، توں کسے کم دا نہیں ہے۔ میری ماں کیڈی چنگی ہیگی ہے۔ یا بارش ہوئی ہے تے ویلے جھڑ بنیا۔ میری ماں بھجی گئی ہے دکان توں چینی لے آئی ہے۔ آہدے پتر نوں حلوہ بنا کے کھواؤ ہوئی۔ حلوہ حلوہ کوئی نہیں بننا، میں تاں کپ چاہ دا بناواں، تاں چینی لے کے آئی آں۔ واہ اماں واہ، چس کرا دتی ہے۔ اگے چینی میں چاہ جوگی لے کے آئی ہاں، تے مڑ تینوں شاپر کیہڑی پواون دی لوڑ آئی؟ ادھ کو پا چینی اپنے گھرے بمبو پیا، چائی جاویں، دیندے پوا لیاویں۔ پتر، ایہہ حرکتاں رہیاں نا، مڑ کوئی نہیں آنی تیری سوانی۔ او تایا، مینوں معاف کر دے۔ او تایا، ایویں دیاں گلاں نہ کیتیاں کر، تایا، مینوں معاف کر دے۔ او لت بنھو ہے۔ لت بنھو آ تے میں کی کراں، ایہہ لگدا جی ایدھر کہ بالاں دا گٹی ڈنڈا کھیڈن والا ڈنڈا جی ایدھر۔ او تایا، تیری لت تے جا بالو دی لت تے فرق تے کوئی بال کیا وے، اللہ دی قسم۔ اماں، آ ایندی موٹی ہے لت بالو دی۔ وے عقل کریا کر، تیرا تایا ہے نا، اینے گندے مذاق کریا کرو، غصہ کر لیندا بعد وچ مینوں لڑدا ہے۔ اچھا تایا، سدھی گل کریو، تائی چھڈ کیوں گئی ہے؟ جیہڑی پیا آہنا ہے بھئی تیری ماں نال لمی چوڑی آہی تے موٹی آہی، اوہ کیوں نہیں رہی؟ اوہ آہندی نا، میرا تیرے نال دل نہیں لگدا۔ دل نہیں لگدا۔ او تایا، اوندا دل تیرے نال کھے لگے۔ او توں کول بیٹھا ایں لگدا ہی ہے بھئی جے ٹینکی نال گلاس لٹکیا کھلو۔ میرا پتر چٹاک اے، میری تے رس گئی نا، منیندی تیری وی نہیں۔ اماں۔ ہاں۔ میری گل سن لے، ہن میں سمجھ گیا ہوں۔ آ کالے علم دا تویز باہر جا کے نہرے روڑھ دو۔ ایندی وجہ نال میری رن نہیں وسدی پئی۔ مینوں کہندا چٹاک ای، اتے ڈڈی جیڈا نک ای، جیہڑا کوئی گھر چھک ای، اے توں بڑی وڈی چٹ ای، توں تے لئی کھڑا تایا، توں کسے نوں فیض کدے نہ پایا، ہیں؟ توں تاں سانوں لئی کھلوتے منجی تے ہی سجا بیٹھا نا، جویں سارا گھر ہی توں چلاندا پیا، ہیں؟ ٹٹے ہل دے پھاڑے آ۔ سانوں تاں گھر کچ۔ اماں، میں لے تیرا پتر بھاویں آ نکما، مینوں لیا دے میری بیگم، نہیں تے میں مر جانا ای۔ پتر، میں کیہڑے منہ نال جاواں؟ توں اوہنوں گھروں کٹ مار کے کڈھیا تے ہن اوہ آندی ہے بھلا؟ اماں، میرا دماغ ہن کم کردا پیا ای۔ جیہڑی میری رن آہی نا، اوہنوں جدوں میں کٹیا مارا ہا، تے اوہ پیدل بھج تے آہدے گھرے گئی آہی۔ توں ایں کر، او ریڑھی اپنی پھڑ لے، کیوں کھوتا تے گیا مر، تے گدے درکھاناں دی وچ جھول لے تے وگ جا میری رن نوں لون واسطے۔ شاید اوہ آ جاوے ریڑھی دے چکراں وچ، نال چار جھوٹے مل جاسن۔ چلو ٹھیک ہے، میں جانی ہاں تیرے تائے نوں نال لے کے۔ چلو جاؤ اماں، میرے تائے نوں لے جاؤ۔ سیڑ تیرا منجی ہیٹھ اندر جا تے وڑ گیا مینوں لگدا۔ نالے اماں، میں اک تیرے نال گل کروں گا، کر لواں؟ کر میرا پتر، دو گلاں کر۔ اماں، سرخی وی لا لینی ہے تے بشکو والی فیئر لولی وی لانی۔ خواب وچ آ تے میرا ابا تے نہیں تیرے نال کوئی پار پور دیاں گلاں کردا؟ واہ، خلانتے بے غیرتا، ماواں نال ایویں دیاں گلاں نہیں کری دیاں ہوندیاں، چبلا۔ کھچ جائی نہ ہووے تاں۔ چل آ، چاہ پینی تاں آ جا۔ اج ایویں میری ماں غصہ کیتی کھلوتی، مینوں لگدا ابا کوئی ایہدے نال کردا ہی گلاں باتاں۔ اوئے بھوتنے، توں کی چغل ماری بنا؟ او سیانیاں دی مثال نہیں سنی ہے بھئی پٹھے راہ تے نہیں ٹرنا چاہیدا، سدھے راہ تے ٹرنا چاہیدا۔ کوئی گل نہیں، آپاں ہن ٹر لینے۔ جبل جیہا نہ ہووے تاں کاش اوتھے توں کدی کھلوتا رہندا نا، تیرے نال میں او کار کرنی ہے، پورا پنڈ ویکھیا۔ او کی ہویا ای؟ کی دساں یار ابا تینوں؟ آ نازو دا پتر نہیں فہمی؟ ہاں۔ او مینوں چوک دے وچ کھلوا کے آہندا پیا، ہاں۔ او بھوتنیا، ہاں۔ تیری بہن تاں رس کے بیٹھی، اوندیاں عادتاں نہیں صحیح۔ اے، مینوں توں اک گل تاں دس، او لوکاں دیاں دھیاں بہناں رسدیاں نہیں رہندیاں، اس تینوں ایہہ گل کیوں کیتی؟ دو اوندے منہ تے مارے آ۔ اوئے ابا، توں دو چاٹاں دی گل کریندا پیا۔ اوئے اوندی قسمت چنگی جیہڑا چپ کر کے او وگ گیا، نہیں تاں اوندے نال میں او کار کرنی آئی، توں وی ویکھیں تے پنڈ والے وی ویکھن۔ توں گلاں ناں ناں پورا نہیں لاون دینا، کرن جوگا توں کچھ وی نہیں ہے۔ ترٹی ہوئی ڈوئی دے منہ والیا، توں اپنے آپ وچ کھلو، او نہ ہووے کسے دی کاوڑ تیرے تے نکل جاوے۔ کھچر صاحب، حدود وچ رہ کر، جتھے توں غصہ کڈھنا اوتھے توں کڈھیں، نہیں تے اتھے میرے تے چڑھائی کردا پیا۔ ویکھ غصہ وی۔ او تمیز کر، تینوں شرم حیا ہے، میں بیٹھا تیرے کول۔ مینوں پتہ توں میرے کول ہی بیٹھا، ایہہ تیری ہلر اینوں خراب کیتی کھلی ہے۔ تے او کی غلط آہندی پئی ہے تینوں؟ کی آہندی پئی ہے غلط تینوں؟ تے میری بہن توں سن لا، اج توں بعد توں باہر اندر نہیں نکلنا جتنے تک تیرا میں ٹور ٹرا نہ کراواں۔ تے میں کدوں باہر جانی آں؟ تے پرسوں لسی لون گئی ہیں۔ او تے اپنے گوانڈھیاں لے گئی آں۔ توں گوانڈھی گلاں کیتی جاندے نے۔ اچھا، تے ایہہ گل ہے، میں اگاں تے بھائی نہیں جاندی کدائیں وی۔ بڑی مہربانی ہوسی تیری۔ نہ توں کچھ کریں تے نہ تیری بہن کچھ کرے، جو کرنی نا اس گھر دے وچ میں ہی کرنی۔ آ نکل جی، کریندی کی پئی، انہاں تاں دو وار کر لاں۔ تمیز کر، میں تینوں دسدی پئی۔ تمیز کر جے، توں میری ماں ہے۔ اے ایتھے بہویں نا احمق جیہا، ایتھے بہو۔ اوندے پیش نہ پو، آپدی بہن نوں سمجھا جیہڑی ماسیاں تے گئی ہے۔ اچھا، اے ماسیاں تے گئی ہے۔ اوئے ابا، سدھی گل کیوں نہیں کریندا؟ اے میریاں پھپھیاں تے گئی ہے۔ اوئے پھپھیاں تے نہیں، اے ماں تے تے ماسیاں تے گئی۔ تیری ماں نوں کیوں طلاق دتی ہے؟ اگے تیری ماں طلاق لئی ہے نا میتھوں، ہن اے وی لیسی۔ اوئے ابا، اے طلاق آلی گل نہ کر۔ اگے توں میری ماں نوں طلاق دتی آئی نا، تے اج تک اپنا لک سدھا نہیں ہو سکیا۔ ہن توں الٹا میری بہن نوں طلاق دیواؤں؟ او میرا پتر، جس لے وسدی نہیں، ہن میں ایتھے کی کر سکنا؟ اے 2 مہینے اوتھے تے 6 مہینے ایتھے۔ تے سختی کر نا میری بہن دے اُتے، جیویں اکثر ماں پیو دھیاں پتراں تے کریندا۔ او دھیاں ہمیشہ ماواں تے جاندیاں ہن۔ او تیری ماں تے سختی کیتی ہے، اس طلاق لینی منظور کیتی، سختی برداشت نہیں کیتی۔ تے توں کر لے، توں ہی تاں بھرا ہے۔ میں بھرا ہاں نا۔ ہاں۔ ہن میں ڈانگ چیندا پیاں تے آپدی بہن نوں ویکھیں تیر طرح سدھا کر دیساں، بعد کہ توں اگوں نہیں آونا۔ میں نہیں آونا، جاندی ہے۔ اے تیرے واسطے روگ نہیں، ایتھے بہہ کے نہ ویلیاں پھڑاں ماری رکھ۔ تیریاں تاں پھڑاں دور کر۔ اوندے مگر بھج کے بے حیا، چھڈ تاں۔ او چڑی جئی آ تے کھلوتی نہ رہ، وکیل بنی کھڑی، پچھوں دھکا لا لے۔ دھکا تے میں لا دینا تے لیکن آئندہ توں بعد میں پٹھے کوئی نہیں وڈھن جانا ہے۔ توں کیوں نہیں پٹھے وڈھدی؟ دُدھ پینی ہے، پٹھے وڈھن والی تینوں موت پے گئی ہے۔ موت نہیں آ، بارش آئی تے میرے سارے چکڑ چ کپڑے خراب ہو جاون۔ کپڑے تیرے گول نہیں ہوندے، اگر زور لا ہڈ حرام آ۔ لانی آ زور، توں بڑا ڈھیٹھ، جنّے تک تیرے نال نہ گئی، توں ایتھے ہی کھڑے رہنا ہے۔ نال وی توں جاونا ہوندا، پر توں ضد توں نہیں ہٹدی ہے۔ اگر لا چا زور۔ چل مڑ۔ او جدیا ہوندے چا ضد نہ لا۔ اوئے او راما تا کارو قلندری رچھ دینا تینوں۔ لیا دے۔ شکر ہے بلا مان گئی۔ اس توں کم کرنا بڑا اوکھا ہے۔ اے آ میرے تائے بھتیرے دی گڈی ہے۔ تے جویں تہاڈا بچہ چپ کر جاوے تے واپس کر جاوے، نہیں تے میری ماں میرے چھوڈے لاہ دیسی۔ تے تایا بٹیرا وی مینوں ایتھے آ تے گالیں کڈھسی۔ تے آ ٹائر ویہندا پیا؟ ویہندا پیا۔ بالکل فٹ ہے۔ اے میرے دادے دی نشانی ہے۔ او لے تے دے گیا تائے بٹیرے نوں۔ تے ایندا نقصان نہ کریں، لیا کے واپس دینی ہے فوراً۔ اے تینوں میں واپس لیا دیساں، لیکن میں تینوں مشورہ دیواں؟ اے میں تینوں لیا دیساں، نال اک مشورہ دیواں۔ او ایندے نال مینوں بھین دا رشتہ دیوں؟ او میں تینوں بھین نہیں دیوا، تینوں مشورہ اے دیوا سوں۔ آدھے تار نوں نکی سکوٹریاں چلیاں بیٹری والیاں۔ او لے دے، اے مینوں دے چا، جیہڑا ایندا 250 لینا اپنا لے لے۔ او کیوں ٹیلی نار ٹاور دے چھجا، جیہڑا مشورہ مینوں دیندا پیا بھئی نکی بیٹری والی موٹر سائیکل لے کے آدے تائے نوں دے چا، اے تسی موٹر سائیکل نہیں لے سکدے؟ مینوں کیوں آہندا پیا؟ دراصل گل اے وے، ساڈے کول اینا سرمایہ کوئی نہیں۔ او تہاڈے کول سرمایہ نہیں تے میرے برف والے کارخانے چلدے پئے۔ او چغل گئی آ۔ او میں چادر لئی آ میاں صاحب، میں جانا لے تے مڑ تینوں دے جاساں۔ جلدی دے کے جانی سائیکل۔ ٹھیک۔ ایہہ ہن موٹر سائیکل تے باہوں ہے۔ اے بال واسطے لے تے وگا جا، میں دیندا ہی نہیں۔ او نہیں ہن بہندا اتے۔ نہیں ہن بہندا، توں تے گلی جا، توں اتے بہہ جا، ٹٹ جاوے۔ میرا تایا چا تے مینوں چک وڈھسی۔ او نہیں چک وڈھدا، تیرے زبان توں کردا پیا یار۔ زبان کردا پیا۔ لکھ دی لعنت، لکھ دی لعنت۔ اٹھ دے ڈھڈ والیا۔ ہیں؟ شرم حیا بندیاں مکی پھردی۔ اوئے گل تاں سن۔ سائیکل اتے چڑھیا جانا ہے، ہیں؟ غیرت مکی پئی ہے۔ غیرت مکی پئی ہے۔ او نہ دے، توں نہ دے۔ اے وچ ہتھ جوڑی تھا، نہ دے۔ اٹھ، اٹھ، توں سوئی ہوئی گدڑ دے بچے آ۔ ٹیم ہوئے، ٹیم۔ او۔ میرے تائے دی نشانی ہے۔ توں اوہنوں فیر گول کردا پیا۔ مینوں ساہ چڑھ گیا۔ ہائے۔ او مینوں جان چھڈ۔ پر اتھوں نکل جا۔ نکل جا۔ او نکل جا میں۔ جا، جا، ایہہ سووا نال میں۔ پراں نکل جا، تے لٹ جا نہیں۔ موڑو رہے دا پیا۔ پراں بھاگ جا تیری بہن۔ میری بے عزتی کراؤ تائے کول۔ ایہہ تایا وچارا چلاندا ہوندا 1 2 5۔ حیدر بھائی، ہن غصے نوں ختم کرو۔ ہن اینی دیر ہو گئی میری نونہہ رسی نوں، تے ہن میں آئی بیٹھی ہاں لین واسطے، تے گھل دیو نال میرے۔ او میری بہن، او میرا پتر بیٹھا، ہن میرے گھر دے سارے فیصلے میرا پتر کردا ہے۔ او آہندا ہے، "ابا، توں وچ نہ پیا کر۔" چلو کوئی گل نہیں میرا بھرا، میں تہاڈے پتر نال گل کر لینی آں۔ ہاں، ہاں، کر لے۔ وے میرا بچہ، لڑائیاں جھگڑیاں چ کچھ نہیں پیا، گھراں دے وچ بول بلارے ہو جاندے نیں۔ تے من جا، اپنی بہن نوں میرے نال گھل۔ او مائی، توں کیہو جہی گلاں کیتی جانی؟ ایہہ بول بلارا ہویا؟ او تیرے پتر فہد کے میری بہن نوں حلال کر چھڈیا۔ اوہنوں اتنی سوچ نہیں آئی بھئی ایندے سائیں بعد تے کی بنسی یا کی نہ بنسی۔ میں آپدے پتر ولوں نا پتر، میں تیرے کولوں معافی منگ لینی آں تے میری نونہہ میرے نال گھل، اگے توں اوہنوں پھل وی نہیں لاندا، نہ ہتھ لاندا۔ ایہہ گلاں اس اگے بڑی واری کر چکا، لیکن ہن میں آپدی بہن کوئی نہیں گھلنی۔ اسی ایہہ سوچ لیا، توں جیہڑے پیراں تے آئی اوویں واپس وگ جا۔ ایہدے وچ تیری بہتری ہے بڈھڑا۔ آ ویکھ، میں تیرے اگے ہتھ جوڑدی پئی، میں تیری ماواں برابر ہاں تے میں آپدے پتر the guarantee دینی ہے، اگے توں تیری بہن نوں کوئی تکلیف نہیں ہوئی۔ او جیہڑا تیرا پتر ہے نا، او شیطان دی ٹوٹی ہے۔ او لوکاں دی انگلی تے دستی لگ جاندا تے اس طریقے گھر نہیں وسدے جویں او وسائیندا ہے۔ میرے پتر بھوتنیا، میرے چٹے بھروٹیاں دا حیا کر لو، میں وی تہاڈے بوہے تے آیا بیٹھا۔ اچھا، ہن تینوں میرا بوہا یاد آیا بیٹھا ہے۔ او جیلے میری بہن نوں جگا مریندا رہیا ہے، اوہلے توں کول نہ ہے، اوہنوں روک نہ سکدا؟ میرا پتر، ایہہ کم نہ کر، اس طریقے تیرا گھر تباہ ہو جاسی۔ جو میں اوہدے نال کیتا نا، او مینوں پتہ ہے۔ ہن تسی نا میرے منہ نوں ویکھ کے ٹور چھڈو۔ او باؤ لسوڑا، آ میری گل سنیں نا، آ تیری بھرجائی دا منہ ویکھ تے میں تہانوں رشتہ دتا، تے تسی میری دھی نوں مار مار تے دو کر دتا، تے ہن میں تہاڈے کے منہ ویکھاں؟ ایہو منہ ویکھنا نیں، ہور کیہڑے ویکھنے نیں؟ نی میری دھی چٹکی، توں جا سمجھا انہاں نوں۔ او چاچا بکین گیٹک، میں کی سمجھاواں؟ گھر دا پیر اونج ہی ہولا ہوندا۔ ٹور چھڈن گے تے چنگی گل ہے، نہ ٹورن گے تے انہاں دی مرضی۔ تے ساڈی تاں چپ ہے، میں کی کر سکنی آں؟ آ میری دھی آ، سائیں بیٹھے، اینوں سمجھا، جے گھلدا ہے تے گھل دے، مینوں تاں ہے اعتراض کوئی نہیں۔ ہاں جی بھوتنا صاحب، کی ارادہ ہے؟ ارادہ میرا ایہو ہے، توں کن ولھیٹ کے اندر وگ جا۔ جیہڑا ٹک لاونا ہن میں لاونا۔ توں زیادہ اتھوں کھلو کے بکواس نہیں کرنی۔ جو مرضی کرو۔ جو مرضی کرو، او ماں میری۔ چاہ پیونی ہے تاں او میں دا سوہنے پکوا لینا۔ تمیز کر، بدتمیز جیہا۔ کی بنیا؟ کی بننا؟ کچھ نہیں، تیرا بھرا کہندا پیا میں کوئی نہیں ٹورنی، تیرا ذہن ہن کی ہے؟ نہیں، لڑدا ہے یا بھڑدا ہے، بھاویں ماردا کٹدا جو وی ہے، ہے چنگا۔ مڑ اُراں توں کیوں آ جانی؟ پراں آپدا گھر وسا۔ ہن میرے تے تیرے بھرا دی تے لڑائی ہوندی، مینوں کنا لڑدا ہے۔ میرا بھرا زبان چلاوندا ہے، اوہدی زبان گھٹ چلدی، او ہتھ چک کے چلاوندا ہے۔ اس گل میں اکی ہوئی آ جانی اُراں۔ مڑ توں وگ جا، دھیاں بہناں دے گھر وسدے ہوئے سوہنے لگدے نیں۔ میں جاون نوں تاں وگ جاواں، جیہڑا او باہر میرا بھرا بیٹھا، میں تے اوہدی لاج رکھی بیٹھی ہاں۔ نالے اک گل تینوں میں دساں، جگا چنگا بڑا ای، جے مارے نہ نا تے ساڈے گھر رنگا کسے دا گھر نہیں او۔ بس یار، وچ ہی سارا کچھ ہوندا۔ بہرحال توں وی سمجھ تے آپدے بھرا نوں کچھ سمجھا۔ آ بھرجائی، گھر چلیے، اے میں ویکھی کھڑا، ٹاکی کوئی لگنے۔ او پتر، ایہہ تہاڈا آخری فیصلہ اے کہ توں آودی بھین نہیں گھلنی ساڈے نال؟ ہاں ہاں، ایہہ میرا آخری فیصلہ۔ میں آودی بھین کوئی نہیں گھلنی، کوئی نہیں گھلنی، کوئی نہیں گھلنی۔ بھائی حیدر، توں سیانا بیانا، توں کوئی کسے گل دا ٹک لا۔ میری بھین، میں تے گل ای مکا چھڈی، جو کرنا انہاں بھین بھراواں کرنا اے، میں نیوٹرل ہاں۔ ویسے بڈھڑ توں ای ڈھیٹھ ہیں، حالانکہ 50 واری میرا پیو ایہہ گل کیتی کھلوتا اے، جو کرنی میرے پتر کرنی، بار بار توں ای چسکے لا رہی۔ اسی چلے جانے آں، جنی توں ساڈی بے عزتی کر لئی نا، توں گلاں سنا لئی، اسی چلے جانے آں۔ بہرحال میرے پتر نے طلاق نہیں دینی، تیری بھین وی اگے شادی نہیں کردی تے نہ توں بھین نوں ویاہے گا۔ او بات تے ویکھی ڈٹھی جاسی جے تیرے پتر نے نہ طلاق دتی، جے ایہہ ٹائم آیا ای سہی تے میں عدالتاں چ بھین نوں چاڑھ دیساں۔ او جدوں لیویں اودوں دس دیویں۔ چنگا۔ اس تے جھکے چ وسے کی تینوں دسدا پیا۔ آ پراں جا لسوڑے دی گٹک جئی آ۔ ایہہ گل تاں اوندی صحیح اے مائی دی، آپاں بات کی کرنی، جاندی رہن دینی آ۔ توں چپ کر نا۔ اگے کجھ آ، ہن کجھ ہوندا پیا۔ اے بچیو، آ پراں دفع ہو جاؤ، دور ہو کے کھیڈو۔ گھر چ وٹے پئے آندے نیں۔ میں باہر آ گیا نا، میں لتراں تہانوں کٹنا جے۔ کڈے بے شرم نیں بال، نہ بندہ کجھ آکھن جوگا، نہ انہاں نوں کٹن جوگا۔ کٹیا تاں وی گھر چلاواں۔ چن صاحب، ہن کدھر چلے او؟ باہر چھاں تھلے منجی لے کے چلیا، جھٹ اکھ لاؤں گا۔ توں کی راتی پانی لاندا رہیا جیہڑا اکھ لان چلیا ایں؟ اوئے ہوئے، او میری طبیعت جی خراب اے تے تاں میں باہر اکھ لان چلیا واں۔ اکھ لان چلیا، سدھی طرح کہہ کر، تیرا دل نہیں لگدا؟ او اللہ معاف کرے، آ گھر کیہڑی توں مینوں چونڈیاں وڈھنی، جیہڑا تیتھوں تنگ ہویا میں باہر جاندا پیاں۔ لگدا تے ایویں اے جیویں توں گلاں پیا کرنا ایں۔ آ گلاں نوں چھڈ، توں روٹی پھڑ، اوندے تے ذری اچار دی رکھ، ہک وسل نال کتری ٹاہلی تھلے آ جا، رل کے بہہ کے کھانے آں۔ چلو مڑ میں آنی پئی۔ او نہراں دا پاݨی اے۔ او تیرے اتوں وار دیساں، جند ایویں وی تاں جاݨی اے۔ او نک نتھلی نہ پا جانیاں، مندے حال غریباں دے۔ سانوں انج نہ ستا جانیاں، مندے حال غریباں دے۔ کوئی کپیا مڈھ کانا، کوئی کپیا مڈھ کانا، جدوں تیری یاد آندی، تیرے غماں وچ رجھ بہنا۔ سانوں انج نہ ستا جانیاں، سانوں انج نہ ستا جانیاں، مندے حال غریباں دے۔ نک نتھلی نہ پا جانیاں، مندے حال غریباں دے۔ ویہڑے وچ اگ لایا، او نکا نکا ہسنا اے، کتھوں لوکاں نشہ کھپایا۔ کوئی نہراں دا پاݨی اے، کوئی نہراں دا پاݨی اے۔ تیرے اتوں وار دیواں، جند ایویں وی تاں جاݨی اے۔ سانوں انج نہ ستا جانیاں، مندے حال۔ کنجر دے بچے آ جنگل دے وچ نچدے پئے نیں تے سیاہ نچاؤ نیں۔ تے ماریا کیوں اے؟ او کی ہویا تینوں؟ آ چوہدری۔ ہاں جی۔ تیرے نال میں نہیں بولنا، توں بے وفا ایں۔ او نہیں او بے وفا۔ او ہکو توں ہی تاں ہیں جیہدے نال وفا کیتی اے۔ او کیہڑی توں وفا میرے نال کیتی اے؟ او میرا یار توں کوئی نہیں اے، میرا دشمن بنیا وانا ایں۔ او ہک نکا جیہا تینوں کم آکھیا، اوندا جواب توں اجے تک دتا نہیں۔ ایتھے واہیاں پھرنا توں کنجر نچاوندا۔ او کنجر میں کی نچاواں؟ تے نالے جواب تینوں اوندا میں کی دیواں؟ جیہڑی انہاں میرے نال کیتی اے نا، او تینوں میں ہٹ دسن توں نہیں رہیا۔ کی انہاں تیرے کول رشتہ منگ لیا؟ اوئے بڑا رشتہ انہاں میرے کول نہیں منگا۔ جیہڑا ہے نا او آدیاں مچھاں والا تے حیدر نمبردار، او یا انہاں دے میں گھرے گیا، او ہے کہ کتے وانگوں میرے لتاں نوں پے گیا۔ تے لاہ لویں کھسا تے سروں سر کھلو جاویں، انہاں نوں پتہ لگ جاوے بھئی چوہدری نال کیویں گل کریدی۔ او چوہدری پنڈ دا ماں پیو ہوندا اے، چوہدری سربراہ ہوندا اے۔ انہاں دی کی جرأت اے تیرے اگے نہ کرن؟ بھئی سواݨی رسا تے میری بیٹھے، ٹردے نہیں پئے۔ توں ٹراویں آ نا تے ٹر جاوے آ۔ او بھائی، میں توں گئے نہیں ویر۔ آپ لگا تے ٹردے لے ٹرا لیا انہاں جا تے۔ میرے آکھے ٹورن آئے تے مڑ میں تیرے لے کیوں آونا ہا؟ تیرے آکھے نہیں نا ٹردے تے آ جیہڑا پگڑ اتے سر تے بنھی وا نا، کسے سر تے ہور تے رکھ، او منصف بنے تے او فیصلے کرے جے تیریاں نہیں منینیاں تاں۔ اوئے اگے تے میرے منیندے نیں، ایہہ ایڈے ڈھیٹھ قسم دے، میتھوں ویہر گئے۔ جی آ چوہدری، تیرے فیصلے توں صدقے جاواں۔ او میری لگدی کسے نہ ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا۔ مڑ ایں کر، ایہہ چودھراہٹ چھڈ دے تے کوئی چار پنج ڈنگر رکھ لے، او چرایا کر، میں آودی رن جاتی آپے منا لینا۔ چوہدری صاحب، ویکھو جے جگے دا چارہ لگدا تے ایندا کم کر دیو۔ آ توں چپ کر، اگے چوہدری نال تھوڑی ہوئی، اگے آ جو ہے۔ او کالا شاہ کاکو، توں امن کر۔ اوئے ساڈا تاں امن ہی ہے۔ جے تہاڈا امن ہے نا، تے میں آپے جا کے آودی رن منا لینا۔ ہن میں ویہندا کیویں نہیں آندی۔ تیرے چ کوئی پانی تے کوئی جگرا نہیں، توں ایویں ہی ہے۔ جا، جا، لے کے آویں، لے کے جا۔ ہاں، غریباں دا الٹینا۔ او جا گا لے، راہ ویندی پئی آئی۔ آ لا چا، اکھیں تے آپریشن کرایا ای؟ اکھیں تے آپریشن، نظر کمزور ہو لیا۔ ہاں، قائد اعظم دا سالا۔ اگاں جا تے راہ ویندی پئی، دیر ہوئی جاندی ہے۔ دیر ہوئی جاندی، توں لے آویں، توں لے آویں، دیر ہوئی جاندی، دیر ہوئی جاندی۔ ہن گلاں پیا سنا۔ اوئے اگاں جا، بدتمیز دے آ۔ بدتمیز، توں میرا یار نہ نہ ہوویں، تے تیرے نال میں کراں بڑی بھیڑی۔ لا چا۔ چنگی یار دی طرح رکھی کھڑا۔ جا کسے بھٹھے تے نوکری کر۔ یار میں ایویں کری جیویں توں میرے نال کیتی کھڑا۔ تیرے نال کی ہور میں تیرے نال کی کراں؟ اس وی لپے نہ میں چنگا، آ میرے منہ لاؤ۔ مگر لا۔ ہن آویں میرے گھرے بھئی آپاں دوویں رل تے تاش کھیڈیے، میں تیرے کلے نے۔ او میں تینوں منا لیساں۔ منا لیسیں۔ میری نہیں منائی۔ او میں تے کم بند ہو گیا۔ او میں تے کم بند ہو گیا۔ آ کتے نال رکھے ہوئے نے۔ اوئے، ساڈے بددعاواں توں لے کے بیٹھے جگہ جا۔ توں چوہدری ہے، فقیر نہیں ہے جیہڑی تیری بددعا مینوں لگسی۔ دعا فقیراں دے ملا جا، اللہ خیر کرسی، لیا۔ اللہ۔ آ جیویں دکان درزیاں وچ لگیا۔ اکھ لا، اکھ لا۔ اکھی اگے لا۔ او میرا ترا میرے سر تے رکھ۔ ترا سر تے رکھ۔ اوئے، کی کیتی کھائیں؟ ہر بار بند کیتی جانا ہے۔ اچھا، توں گاون سنا۔ یا مگروں لاہو، تینوں خدا خراب کرے۔ چل یار، توں گانا سنا۔ او کوئی ساوی اکھ مرچاں، کوئی ساوی اکھ مرچاں۔ ویکھ لے مکو، توں ہر گلاں بھلی وانی۔ جدوں نویں نویں اپنی شادی ہوئی آئی، میں ویکھ لے تینوں ہر چیز لے کے دتی ہے۔ تینوں چمکنے سوٹ لے کے دتے، چمکنی جتیاں لے کے دتیاں، چمکنیاں تینوں چوڑیاں پوائیاں، حتیٰ کہ ویکھ لے والیاں تینوں پوائیاں، آ سونے دے کانٹے تینوں پوائے۔ تے توں ہن مینوں وقت پائی کھڑی ہے۔ ہن توں ہی سوچ لے میرے بارے کی کرنا ای۔ جگیا، دل تے میرا وی بڑا کردا تیرے لے آون نوں، پر توں جیہڑا مارنا ہے نا، اس گلوں مینوں کاوڑ چڑھ جاندی۔ نالے میرے بھرا بھوتنے دا تینوں پتہ تے ہے، اوہنے میری گت ہی پٹ چھڈنی ہے۔ آکھے میرے بھرا بھوتنے دا پتہ ای، اوہنے میری گت ہی پٹ سٹنی۔ گوانڈھیاں دے بالاں نوں ماریا سی، انہاں بڈاوا جیہا چا بنایا، ادھیاں من دتیاں، ادھیاں لئی پھردا۔ انہاں دا اوہدے کول کچھ کیتا نہیں گیا تے میرے تے چڑھ چڑھ کے آہندے، سیانے صحیح آہندے، پانی نیویں جگہ تے ہی جاندا۔ لیکن گل سن لے مکھو، جیویں وی ہووے، میں تیرے دے بغیر نہیں رہنا۔ تے چارہ لا لے، چپ کر تے گھرے آ جا۔ اے آ ویکھ لے، خدا دا ناں، میں اج توں بعد تینوں نہیں ماردا۔ او لڑائیاں جھگڑے ہوندے رہندے، لڑائیاں جھگڑے وی اوتھے ہوندے نے جتھے پیار ہووے۔ او توں کیوں نہیں گل نوں سمجھنی ہے؟ بس، میں تیری گل سمجھ گئی ہاں۔ میرا بھرا تے میرا پیو لین گئے نے تتر، انہاں دے آون توں پہلے پہلے آپاں وی غائب ہو جاویے۔ صدقے جاواں تیرے توں۔ او میری لگدی کسے نے ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا۔ توں میرے نال پیار کرنی ہے، میں جاننا یا میرا رب جاندا۔ جی او شہروں تتر لون گئے تے آپاں وی اتھوں تتر اور بتر ہو چلیے۔ جگا، ہن ویکھ لے میں اپنے ماں پیو نوں چھڈ کے جاندی پئی، توں مینوں ماریں نہ۔ آ مینوں جگا سدیا کہ ابا سدیا؟ نہیں، جگا۔ اچھا، اچھا، اچھا۔ میرا سوہنا جگا۔ جلدی آ جا۔ آ جا۔ نکل جگیا۔ اوئے ابا۔ ہاں۔ آ جگا میری بھین نوں لئی جاندا ای۔ او جگا تیری بھین نوں نہیں لئی جاندا، میری دھی جگے نوں لئی جاندی اے۔ او جگیا، اتھاں ہی رک جا کے بھجن دی کوشش نہ کریں پیا۔ اوئے ہن روک کے سانوں کی آکھو نے؟ اے میری بھین دی بانہہ چوں چھڈ چا تے کلا توں آپ دے گھر وگ جا، ایندے چ تیری بہتری اے۔ او بھوتن صاحب، تیری بھین دی بانہہ میں نہیں پھدی کھڑوتا۔ او میری بانہہ پھدی کھلوتی اے۔ تے نالے میاں بیوی راضی تے کی کرے گا قاضی؟ اوئے ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔